له فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم۔ ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما۔ وقال النبي صلى الله عليه وسلم ثلاثون كذابون دجالون كلهم يزعم أنه نبي أنا خاتم النبيين لا نبي بعدي۔ وقال النبي صلى الله عليه وسلم إن لي أسماء أنا محمد وأنا أحمد صلی اللہ علیہ وسلم وأنا الحاشر الذي يحشر الناس على قدمي يوم القيامة وأنا الماحي يمحو الله بي الكفر وأنا العاقب ليس بعده نبي۔ وقال النبي صلى الله عليه وسلم اوتیت جوامع الکلم ونصرت بالرعب وأحلت لي الغنائم وجعلت لي الأرض مسجدا وطهورا وأرسلت إلى الخلق كافة وختم بي النبيون اوتیت الشفاء۔ جدے اتے حضوری دی مور ہووے دلا ایسی حضوری دی چٹ ہو جا ملک الموت نہ لبے جان تیری مٹ کے تے ایسا انمٹ ہو جا سندا روے عرشاں دا جج تینوں یوسف مسروری ایہو جئی رٹ ہو جا بن کے توڑ مدینے دے رستیاں دی کمری والے دے بھوئے تے فٹ ہو جا۔ جس بات تے مور نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں۔ ہیڈ آفس ہے ساڈا مکہ مدینہ اور کوئی دجا دنیا چ ساڈا اسٹیٹ کوئی نہیں۔ اللہ دی ذات تو بعد اس جہان اندر نبی دی ذات تو ود کے کسے دا گریڈ کوئی نہیں۔ نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں۔ سامعین حضرات، ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لاجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر
علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات کے کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے ابد تک کلہ رہے گا، للہ الواحد القہار، قیامت دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسلم۔ تو صاحباب نے میرے تو قبل جماعت دے عظیم خطیب حضرت مولانا قاری صبغت اللہ حسن صاحب انہاں دے کولوں بڑا ہی پیارا تو صاحباب نے خطاب سنے ہیں، انہاں دا بیان کرنا تو صاحباب دا سننا اللہ اپنی بارگاہ قبول فرمائے۔ گوڈے چھڑ دے ہو کسے پاسے ٹر جان دے بعد مل جان، تو ہی انج بیٹھے ہو جو میں دم کران آئے ہو، نہ سبحان اللہ نہ الحمدللہ، چلو کچھ بھی نہیں ہوندہ انا للہ ہی پڑھی جاؤ، کچھ کرو دے صحیح کو پتہ لگے۔ تو میں اسٹیج تے آن کے بیٹھا دے میرے مضمون دا اعلان کیتا گیا ہے عقیدہ ختم نبوت دے حوالے، اور اعلان ایویں ہی مولوی صاحب دا امتحان لینا چاہیے، بول دے نہیں لینا چاہیے نا، ایویں دا امتحان لینا چاہیے۔ پنڈی پیرا والے ہو، میرا خیال کہندا ہے بڑی دیر بعد میں تھوڑے کو اج آیا، تقریباً واہ عرصہ گزر گیا ہے، 1997-98 دی گل ہے جب مولانا منظور صاحب تے میں آئے سا۔ تو اللہ یہ تھوڑیاں محبتاں عقیدتاں الفتاں پیار اللہ اپنی بارگاہ قبول فرمائے۔ کائنات دے اندر اللہ نے بے شمار لا تعداد مخلوقات نو پیدا فرمایا ہے، لیکن ساریاں مخلوقات وچوں اللہ نے انسان نو سب تو اعلیٰ بنایا۔ والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ پھر پوری انسانیت دے وچوں اللہ نے 1,24,000 کم و پیش انبیاء نو افضل بنایا، پھر 1,24,000 انبیاء دے وچوں اللہ نے 315 رسولاں نو افضل بنایا، پھر 315 رسولاں دے وچوں اللہ نے 5 رسولاں نو عظمت والا بنایا، حضرت نوح علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، حضرت موسیٰ اور حضرت عیسیٰ علیہ السلام، اور 5ویں حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم۔ پھر انہاں 5 رسولاں دے وچوں اللہ نے حسب نسب ذات بات جلوت خلوت صورت اور سیرت دے لحاظ نہ سب تو اعلیٰ سب تو بالا بلکہ سب تو بالا تر اگر کائنات دے اندر بنایا ہے وہ آمینہ دے لال محمد نو بنایا ہے، اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آمینہ دے لال علیہ السلام دی عظمت اور شان اللہ نے او عطا کی تھی جیڑی 1,24,000 انبیاء دے وچوں اللہ نے کسے نو عطا نہیں کی تھی۔ بڑے بڑے رسول آئے، بڑے بڑے نبی آئے، لیکن ہر نبی نو اللہ نے نبوت دا تاج پہنایا ہے۔ آمینہ دے لال دی واری آئی، اللہ نے میرے محبوب نو 2 تاج پہنائے، ایک نبوت دا ایک ختم نبوت دا، کہ ہن آپ دے آن تو بعد قیامت آ سکتی ہے، کائنات دے اندر نواں نبی بولیا جے ذرا نواں نبی نہیں آ سا، میں چاہنا تھوڑا بھی ختم نبوت چی سا پہ جے،
نواں نبی نہیں آ سکتا. جیڑا آئے گا وہ کانا دجال بے ایمان الو دا پٹھا یا کسیٹی دا پتر ہو سکتا ہے, نبی ہو سکتا نہیں. تے نالے بنیادی یہ بات نوٹ کر لو کہ کانا نبی نہیں ہو سکتا. اکھوں کانا ہوئے تے آکھے میں نبی, اکھوں لبے نہ دے نا نور بی بی, وہ بول دے نہیں ہوئے. ہاں کانا نبی نہیں, پہنگا نبی نہیں. تے نالے جنوں رب نے نبی بنا کے بھیجنا ہوندا ہے نا, اللہ دا انتخاب اعلیٰ خاندان دے وچوں کردا ہے. تے نالے آخری نبی آئے نے تے شہر مکہ ہے. ہن مکہ شہر بھی پوری کائنات دے شہراں چوں ال ہے. پھر جس قبیلے چاہے وہ قبیلہ قریش ہے, عرب دے اندر سب تو عظمت والا قبیلہ قبیلیاں دے وچوں وہ قبیلہ قریش. جڑے خاندان چوں آئے نے وہ خاندان بنو ہاشم سی. بنو ہاشم جیسا قبیلہ کائنات کوئی نہیں سی اس ٹائم دے اندر, مکے دی سرزمین, عرب دی سرزمین چ. اس واسطے ہی تے ابو سفیان نو ہرکل نے پوچھیا سی نا کہ جیڑا نبی تھوڑے مکے چ آیا ہے وہ دا خاندان کیسا ہے. تے ابو سفیان نے بات کہی سی خاندان دی گل پوچھنا ہے. مولانا طارق زیاد صاحب کی بات. اچھا جان, اچھا اچھا اچھا, خاندان کیسا ہے. انہیں جب پوچھا خاندان, ابو سفیان کہنے لگا, انہیں کیا عرب دے اندر ایڈا اچا خاندان, ایڈا اچا قبیلہ عرب دے اندر ہے ہی کوئی نہیں. آپ حسب نسب ذات اور نام مقام دے لحاظ نہ پوری دنیا وچوں آلہ. تے جڑا مرزا ہے یہ خاندان کی سی بھائی, یہ کتنے پیدا ہے؟ ہندوستان دی بستی قادیان چ. ہن قادیان چ پیدا ہون والا تے مسیت سکولے پڑھن والا تے ماسٹر انہوں کان پھڑا کے چھتر مار دے سن, انہوں ہوندا جاندا کچھ نہیں, پرلے درجے دا للائق آدمی سی. ساڈے سیال کوٹ دے اندر 15 روپیے مہانہ تنخواہ تے منشی بھی رہا ہے. منشی تو ایسا چکیا گیا ڈائریکٹ ہی نبی بن گیا. سناؤ ترقی کیسی ہوئی؟ بول دے نہیں ہونا کو سمجھ آن رہی جے کوئی نہیں. لیکن جنہوں نبی بنانا سی آخری, او دے آن تو پہلے ہی رب کائنات نے ختم نبوت تے کانفرنس عالم ارواح دے اندر کی تھی. سارے نبیوں نو کٹھا کر کے صرف انبیاء دیاں روحاں نو فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. یہ کدوں گل ہو رہی ہے؟ وہ بولو تو صحیح یار. عالم کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سل. ترجمہ ہو جائے بولیا جی نا. کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سل جدوں میرے محمد دی لوئی ہوئی سی. رب نے لکھ دیتا ختم رسالتاں چ مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی. آیا پورے جہان دا چن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی.
ਸਮਸਾਮ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਪਾਗ ਲੱਗ ਗਏ, ਜਿਹੜੀ ਮੁੱਦਤਾਂ ਦੀ ਅੱਗੇ ਮੋਈ ਹੋਈ ਸੀ। ਅਜੇ ਆਕਾ ਆਏ ਨਹੀਂ ਤੇ ਧੁੰਮਾਂ ਪਹਿਲਾਂ ਹੀ ਪੈ ਗਈਆਂ। ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਆਦਮ, ਐ ਮੇਰੇ ਮੂਸਾ, ਐ ਮੇਰੇ ਈਸਾ, ਐ ਮੇਰੇ ਹੂਦ, ਐ ਮੇਰੇ ਸ਼ੁਐਬ, ਐ ਮੇਰੇ ਯੂਸਫ ਯਾਕੂਬ, ਐ ਮੇਰੇ ਇਬਰਾਹੀਮ ਇਸਮਾਈਲ। ਜੀ ਜੀ ਅੱਲਾ जी। फरमाया थानू कुलाहे नबूवत दे दियां, किताबां दे दियां, शरीयतां दे दियां, इमामतां दे ताज पहना दियां। थानू मैं शरीयतां, नबूवतां, इमामतां दे के दुनिया ते भेज देवां, किताबां सहीफे दे के भेज देवां। फरमाया इसे दौरान सुम्मा जाअकुम रसूल, फिर मेरा रसूल आ जाए, मुसद्दिकुल लिमा माअकुम, वो थोड़े सारे दी तस्दीक करे। अल्लाह जी तुसी दस दियो फिर असां की करना है। फरमाया ला तुमिनुन नबी वला तनसुरुन्ना, नून सकीला दा ले आंदा है, पिछे सुम्मा तराखी वास्ते आंदा है, अरबी ग्रामर दी रूह ना, अगे नून सकीला दा ले आके रब ने भार पा के नबियां नाल गल कीती है। फरमाया मेरे नबियो ला तुमिनुन नबी वला तनसुरुन्ना, तुसां ओदे ते जरूर पर जरूर ईमान लियाना होएगा ते ओदी मदद भी करनी होएगी। हुण ईमान तो की मुराद है? ला तुमिनुन नबी, ऐ मेरे नबियो सारी कायनात थोड़ा कलमा पढ़े, तुसा सारिया ने मिल के मेरे मुस्तफा दा कलमा पढ़ना। की करना है? मेरे मुस्तफा दा कलमा पढ़ना है। सारी कायनात थोड़ा। दूजा तर्जमा ला तुमिनुन नबी, तुसी दुनिया दे इमाम बन के जा रहे हो, ते जेड़ा आ रहा है वो थोड़े सारिया दा इमाम बन के आ रहा है। सदके जावां मैं अपने महबूब तो नबियां नूं ये गल कह दी, आइए हुण जग्गां दे पीर दुनिया ते आए, मेरे पैगंबर दे आउण तो बाद पिंडी पीरां वाले हो, आदम दी नबूवत नहीं चल सकती, आदम दी शरीयत भी बोलो किसे नबी दी नबूवत चल सकती है? शरीयत चल सकती है, किसे नबी दी इमामत चल सकती है? नहीं। क्यों नहीं चल सकती? बोलिए किस वजह तो नहीं चल सकती? ये भी तो पता होना चाहिए ना। आखिरी नबी ते आका है ने, उन्होंने आने तो बाद नहीं चल सकती। भाई जितने नबी दुनिया ते आए, आदम दुनिया ते आए, दुनिया तो चले गए, अपने 10 सहीफे नबूवत नाल लै गए। इब्राहीम दुनिया तो फौत होए, अपने 10 सहीफे नबूवत नाल लै गए। नबी अदरीस दुनिया तो गए, 30 सहीफे नबूवत नाल लै गए। नबी शीश दुनिया तो गए, 50 सहीफे नबूवत नाल लै गए। मूसा दुनिया तो फौत होए, तौरात नबूवत नाल लै गए। हजरत ईसा आसमान ते उठाए गए, अपनी नबूवत ते अंजील नाल लै गए। हजरत दाऊद दुनिया तो गए, अपनी ज़बूर नबूवत नाल लै गए। आमीना दा लाल दुनिया तो टुर गया, आप दी नबूवत भी क़यामत तक है, आप दी शरीयत भी क़यामत तक है। हुण नवा नबी भी बोलो तो सही ना, ते नवी शरीयत भी, नवा दीन भी। ऐ जिहड़ी असी नबी दी उम्मत आ, आखिरी उम्मत आ, नबी दी उम्मत आखिरी उम्मत है, कुरान आखिरी किताब है, नबी दी मस्जिद अंबिया दे विचों आखिरी मस्जिद है। हुण इस तो बाद किसी नबी ने मसीत भी नहीं बनानी, उंज मसाजिद बनदियां ने, बनदियां रहनियां ने। नबियां दी मस्जिद की गल करना, दीन नबी दा आखिरी दीन है, नबी दी नबूवत आखिरी नबूवत है। जिस तरह नवा नबी नहीं, एवं नवी उम्मत भी नहीं, नवा कुरान भी नहीं, नवा दीन भी नहीं। हुण कोई अपने कोलों बात दीन च शामिल करके आखे ऐ भी दीन है, इधरों उठे जी ऐ भी दीन है। नहीं भाई, असी दीन मनांगे, लेकिन वो मोहर मदीने वाले मुस्तफा दी होएगी, फिर असी दीन मनन वास्ते तैयार हाँ। मझ दा दुध चोने आ ना, तो वो नहर का पानी पाइए दुध खालस हुंदा। तुसीं ते इंज नहीं बोलते जिवें सारे ही पांदे हो। बोलो तो सही, पावो भाएं, लेकिन बोलो तो सही। नलके का पानी पाइए फिर दुध खालस है? नहीं, खालस होना चाहिए।
پنڈی پیران دی مسجد دیاں ٹوٹیاں تو پانی پاؤ پھر تے دودھ خالص ہی پھر بھی نہیں خالص، ڈیو مرنڈا پاؤ پھر بھی، کوک پیپسی پاؤ پھر بھی، دودھ اوئے دے چے زمزم پا دے دودھ پھر بھی زمزم پایا بھی نہیں خالص۔ وابی لگ دے ہو منو تو ہی پھگے وابی لگ دے، زمزم بڑا پاک پانی ہے دے تو اللہ پانی کوئی نہیں، زمزم پایا بھی خالص نہیں، دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈریکٹ نکلے ہے، پنڈی پیران والیا دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈریکٹ نکلے ہے، باقی سب ندین ہے تو دین مکمل ہو گیا ہے۔ کتھے میدان عرفات دا 9 ذوالحج جمعہ دا دینے، میں قربان جاواں 10 ہجری ہے، میرے آقا میدان عرفات دے اندر اپنی اونٹنی تے چڑھ کے خطبہ حجۃ الوداع ارشاد فرما رہے ہیں، آسمان تو جبریل آوندا ہے، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اے جڑی آیت ہے نا، اے ختم نبوت دی سب تو ڈاڈی کری ہے۔ سونیا آج دے دن اسی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے، اپنی نعمت نو پوریاں کر دیتا ہے۔ جدوں آیت نازل ہوندی ہے میرے آقا نے ادھر میرے حال ویکھو سارے ایسنا اپنی شہادت دی انگلی آسمان وال کیتی ہے، اندے نے اللہم شہد اللہم شہد اللہم شہد 3 دفعہ گیا، اللہ جی تسی گواہ بن جاؤ، اللہ جی تسی گواہ بن جاؤ، اللہ جی تسی گواہ بن جاؤ۔ 4تھی دفعہ مجمع کیا صحابیو 1,00,000 دا اجتماع ہے، فرمایا تسی بھی گواہ بن جاؤ۔ گواہیاں کا دیاں نے اللہ جی تھوڑی گواہی ہے جویں تساں دین میرے تے نازل کیتا ہے، میں من و ان اوویں دین اینا تک پہنچا دیتا ہے، میں محمد نے وعدہ بھی نہیں کیتا تے گھاٹا بھی نہیں کیتا، تے جدے اتے پوری شریعت دین اتریا وعدہ گھاٹا کرن دی اجازت رب نے اس نبی نو نہیں دیتی۔ مولوی تینوں دے شری ہے، تو جدروں مرضی دین چ جو مرضی شامل کر تے تو آکھے ہے بھی دین ہے، بول دے نہیں۔ ہن مولویوں نے ایک نواں نام ہی رکھیا ہے، عید میلاد النبی ہونی ہے نا اگوں، تو انہوں نے پوچھا دلیل ہے بدعت حسنہ ہے، بول دے نہیں۔ یہ بدعت حسنہ کی ہوندی ہے؟ کیوں شاہ جی؟ کل بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار، ہر بدعت گمراہی، ہر گمراہی جہنم ہے۔ یہ بدعت حسنہ کی ہے بھائی۔ حضرت امام مالک رحمہ اللہ کا ایک قول مجھے یاد آیا، علامہ شاطبی نے اپنے رسالے چ لکھیا ہے، وہ آندے نے جنہیں اسلام چ بدعت نو ایجاد کیتا ہے، پھر انہیں پیچھے کیا فقد رآ حسنتن، یہ بدعت حسنہ ہے۔ امام مالک فرماندے نے قد خان محمدن، اصل دے اندر اس بدعتی دا عقیدہ اے وے کہ نبی نے ساڈے تک معاذ اللہ دین پہنچان لگیاں خیانت کیتی ہے، پورا تے اسی کرن ڈے ہیں، یعنی پہلو دین مکمل نہیں سی۔ قرآن نے کی کیا ہے؟ الیوم اکملت لکم دینکم، دین مکمل ہے۔ ہن بدعتی اپنے کولوں کوئی بات وچ شامل کرے، او دا عقیدہ ہے یہ نا کہ پہلو دین مکمل میں مکمل کر رہا ہوں۔ اللہ پاک دیتا ہے سانو دین کامل، اینو ودان کٹان دی لوڑ کی ہے؟ ساڈے کول قرآن حدیث جو ہے، پھر ہدایا لیان دی لوڑ کی ہے؟ فتوے جے کنز قدوری چو ویکھنے نے، پھر حدیث قرآن دی لوڑ کی ہے؟ جدا دودھ کھلونا نہ ملے یارو، انہوں دہیں جمان دی لوڑ کی ہے؟ جدوں پڑھ لیا لا الہ الا اللہ
پھر غیراں وال جان دی لوڑ کی ہے جڑے آپ مانگت انہاں کول جا کے سانو جھولیاں پھیلان دی لوڑ کی ہے کسے چیز دی تھوڑ نہیں او دے دارے اندر کنڈے غیراں دے کھڑکان دی لوڑ کی ہے آنا حاضر ناظر حضور جہین پنڈی پیران اندر پھر اچھی ٹارا لان دی لوڑ کی ہے نبی پاک دے کول بول اچھی سارے عمل گوان دی لوڑ کی ہے حاضر ناظر حضور جہین تے پیر ہور پھڑن پھڑان دی لوڑ کی ہے مردہ قبر چو نہیں جے بار ویندا اتے اچھاڑے پان دی لوڑ کی ہے اب مردیاں تے اچھاڑے پاکے یارو پھر وابیاں کو لوان دی لوڑ کی ہے مقبر جنت دوزخ دا گرا ہوندا ہے اے فرمان پلان دی لوڑ کی ہے دوزخ پیانو کسے نہیں جے کھان دینا انہوں پچھوں کلان دی لوڑ کی ہے جنت وچ کسے نعمت دی تھوڑ کوئی نہیں انہوں پچھوں مگان دی لوڑ کی ہے اور جس جنت وچ کھانا جائے پچھوں اس جنت وچ جان دی لوڑ کی ہے اوہ اللہ دے نا دا نعرہ لاؤ تو چنگا اچھی لاؤ پتہ لگے کہ تُو جاگ دے ہو اللہ پاک گل ذرا غور نہ سنیا جے سونا لباس سلوار کمیز ساڈا ایویں پینٹاں بشٹاں پان دی عمل پہلے آتے ہو جاتے بڑی گل پسروری ایویں نویں مسئلے بنان دی ہاں خالص چھڈ کے نہ خالص دے مگر پھرنا ایک کامنی بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڈ کے فتوے منے پیا کنز کدوریاں دے کوئی کھائے چھان بورا چنے پرے ہوئے چھڈ کے چوریاں دے کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڈ کے مجاں بوریاں دے سلسلہ انبیاء دی اندر میرے نبی دی ذات آخری ہے اسے طرح لوگوں سن لو میرے پیغمبر دی بات بھی آخری ہے ذات بھی آخری تو اچھی بولو بات بھی آخری کلمے دے جوز کنے نے بولیا جی ذرا کنے نے جوز جنہاں نو پتہ کلمے دے جوز کنے نے دو لا الہ محمد پورے کلمے تے اللہ نے نکتہ نہیں پایا اگر پایا تے دسو لا نکتے تو خالی الہ الا اللہ محمد رسول اللہ اللہ نکتہ کیوں نہیں پایا فرمایا منو اپنی شراکت تے مصطفیٰ دی شراکت ایک نکتہ بھی گوارا نہیں نکتہ کی ڈاک ہوندا ہے جیسے رب نو اپنی شراکت مصطفیٰ دی شراکت نکتہ گوارا نو 2.5 من دا شریک گوارا ہے بولیے لا الہ الا اللہ نہیں الہ نہیں مشکل کشا نہیں حاجت روا نہیں مختار کل نہیں گنج بخش نہیں داتا نہیں رنج بخش نہیں لج پال نہیں غریب نواز نہیں ڈوبیاں تارن والا تردیاں نو ڈوبن والا اولادہ دین والا کھون والا کائنات دا نظام چلان والا الا اللہ مگر کلا تیسرا ہی نبی علیہ السلام نے محمد رسول اللہ نہیں کوئی ہادی نہیں کوئی رہبر نہیں کوئی مرشد نہیں کوئی پیر نہیں کوئی نبی نہیں کوئی مطاع کون ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ نے نبیاں دے کولوں اے وعدہ لیا ہے ہن پیغمبر دے آن تو بعد کسے نبی دی نبوت تے کسے مولوی دا فتویٰ بھی بولیا جے کسے مولوی دی فقہ بھی کسے مولوی دا فتویٰ کسے امام دا قول کسے مولوی دی فقہ کسے مولوی دی رائے کسے مولوی دی قیاس کسے دی عقل پیغمبر دی حدیث دے مقابلے چ چل سکدی نہیں حضرت عمر نے ایک تورات دا ورقہ پڑھیا ہے میرے پیغمبر دی نظر پاک پہ جاندی ہے تے آقا دا چہرہ سرخ ہو جاندہ ہے
میرے ابو بکر آندے نے عمر تیری ماں تینو گم پائے نبی دے چہرے وال تے ویکھنا میرے عمر نے نظر اٹھائی ہے آقا دے چہرے تے ویکھیا تے عمر آندے نے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا سونیا میں تے اللہ دے رب ہون تے اسلام دے دین ہون تے تھوڑے نبی ہون تے راضیاں آقا فرماندے نے عمر اے تے تورات دا ورک ہے صاحب تورات موسیٰ بھی آ جائے انہیں بھی آنا ہی نبی بن کے نہیں آنا بلکہ محمد دا امتی بن کے آنا آئے موسیٰ پھر وَتَرَكْتُمُونِي عمر تسی منو چھڑ کے موسیٰ دے پیچھے لگ جاؤ منو چھڑ کے موسیٰ دی گل من لو لَزَلَلْتُمْ تسی گمراہ ہو جاؤ گے ہن نبی نو چھڑ کے نبی دے پیچھے لگے آ جائے تے آقا فرماندے نے گمراہ ہو جاؤ گے اج دا مسلمان نبی نو چھڑ کے امتیاں پیچھے پیا نسدا ہے بولو اور نبی ذات دے لحاظ نہ بھی لا شریک ہے نبی بات دے لحاظ نہ بھی نہ بولے آجے لا شریک ہے نبی اوصاف دے لحاظ نہ بھی جس طرح اللہ اپنی ذات صفات دے لحاظ نہ لا شریک ہے ایویں میرا نبی بھی ذات تے بات اوصاف دے لحاظ نہ لا شریک ہے جیڑا نبی دی ذات دے مقابلے کسے امتی دی ذات پیش کردا ہے وہ ختم نبوت دا منکر ہے بولو بھی ہن کی ہویا جی جیڑا نبی دی حدیث دے مقابلے اپنی عقل امام دی رائے پیش کردا ہے امام دا قول پیش کردا ہے وہ بھی ختم نبوت دا بولو دے صحیح حضرت علامہ شہید فرماندے ہوندے سن چور دروازے کھول دیندے ہو تے کہندے ہو ڈاکہ پہ گیا ہے یہ چور دروازے نے قرآن دے مقابلے چ امام دا قول آ جائے قرآن دی آیت نو منسوخ سمجھیا جائے گا حدیث دے مقابلے چ امام دا قول آ جائے حدیث نو منسوخ سمجھیا جائے گا مراد کی ہے قرآن حدیث چھڑ دیو امام دا قول نہ چھڑو اے تے ختم نبوت نہ غداری ہے اور غداری آندے کنوں نے یہ تے نبیاں دی قرب قیامت ایک نبی آئے گا جدا نام ہے حضرت عیسیٰ علیہ السلام کتھے ہونا ہے بولو دمشق دے اندر آنا ہے دمشق دے اندر نا سفید رنگ دا مینار ہے وہ بن گیا ہے اس مینارے دے اتے حضرت عیسیٰ دا نزول ہونا ہے فرشتیاں دے پرہاں تے اسرا ہاتھ رکھے ہونگے حضرت عیسیٰ علیہ السلام نے دوجی روایت چاہتا ہے سیڑھی لگے گی آسمان تو اس مینارے تک سیڑھی دے ذریعے اترن گے ایک روایت ہوندی فرشتیاں دے پرہاں دے فجر دی اذان ہو چکی ہوئے گی گلاں میریاں بڑی توجہ نہ سنو فجر دی اذان ہو چکی ہوئے گی نماز دا ٹائم قریب ہوئے گا فجر دی نماز دا یعنی فجر دی اذان تے نماز دے درمیانے وقت حضرت عیسیٰ دا نزول ہونا ہے مینارے نو مومنین پوڑی لان گے حضرت عیسیٰ نو اتارن گے آپ دے سر دے والاں چونا پانی نچڑ رہا ہوئے گا تے زرد رنگ دا آپ نے لباس پایا ہوئے گا تے حضرت امام مہدی مسلح تے کھڑے ہون گے امام مہدی انہاں کدے خاندان چوں ہے پتہ جی حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے خاندان چوں امام مہدی ہون گے امام مہدی مسلح تے کھڑے ہون گے انہاں دا اصل نام محمد بن عبداللہ ہوئے گا مہدی انہاں دی کنیت ہوئے گی آقا دے نام تے نام ولدیت بھی نبی دی محمد بن عبداللہ انہاں دا نام ہے امام مہدی دا
آنا ہے حضرت حسن دے خاندان چو تے مسلح چھڈ کے پراں ہو جان گے. حضرت عیسیٰ آ گئے نے آندے نے آ جاؤ آج نبی دی حدیث سچی ہو گئی ہے. آقا نے فرمایا سی کہ قرب قیامت حضرت عیسیٰ آئے گا. آ جاؤ تسی نبی ہو آن کے مسلح تے نماز پڑھاؤ نا. حضرت عیسیٰ آندے نے اج میں نماز پڑھان نہیں آیا, اج میں نماز تھوڑے مگر پڑھن واسطے آیا. کیوں پڑھنا ہے؟ اج میں نبی بن کے نہیں آیا, محمد دا امتی بن کے آیا وا. بن کے آیا بولو امتی بن کے آیا وا. کیونکہ آقا نے فرمایا سی سلاسون کذابون دجالون, 3 نبی جھوٹے قیامت تک پیدا ہون گے. وہ جھوٹے بھی ہون گے تے دجال بھی ہون گے. کلہم یزعم انہ نبیون, وہ سارے ہی کہن گے اسی نبی ہاں. لیکن لوگوں سن لو انا خاتم النبیین لا نبی بعدی, اور دنیا دے لوگوں میں خاتم النبیین, میرے تو بعد قیامت آ سکتی ہے, نبی نہیں آ سکتا. اور حضرت عیسیٰ علیہ السلام تے جڑا مرزا غلام احمد قادیانی انہیں پہلا دعویٰ جڑا کیتا سی 1891 دے اندر, توجہ ہے نا سارے دی, 1891 دے اندر پہلا دعویٰ جڑا مرزا غلام احمد قادیانی نے کیتا ہے. 2 کتاباں لکھیاں, ایک ازالہ اوہام, دوجی فتح اسلام. وہ دے اندر انہیں کیا کہ میں عیسیٰ بن کے آیا. یہ بن کے آیا یعنی ایتھے عیسیٰ نبی کہہ رہے ہیں میں نبی دا امتی بن کے آیا. ایتھے امتی کانا دجال الو دا پٹھا کہہ رہا ہے میں عیسیٰ بن کے آیا. یہ کتاباں امر سر پریس دے اندر چھپن واسطے آئیاں. شیخ الاسلام اہل حدیث دے سر خیل مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ, انہاں دا رسالہ اس پریس چھپدا ہی, وہ اپنے رسالے دے کام واسطے آئے. پریس والے کیا مولانا وہ مرزے نے تے دعویٰ کر دیتا میں عیسیٰ بن کے آیا. 1891 دے اندر تحریک ختم نبوت دا آغاز ہویا ہے. اہل حدیثوں سنو اپنی تاریخ. ایک گل مولانا آغا شورش کاشمیری نے اپنی کتاب تحریک ختم نبوت دے اندر درج کیتی ہے. آندر میں جدو تحریک ختم نبوت تے کتاب لگا لکھن, میں کتاباں نو چھانیا کہ میں پتہ کراں تحریک ختم نبوت دا پہلا بانی کون ہے. تے مولانا آغا شورش کاشمیری آندر میں اس نتیجے تے پہنچیا کہ پہلے بانی مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ اہل حدیث عالم دین نے. اور اسی کتاب چ لکھا ہے آج تو 40 سال پہلے کہ ایک وقت آئے گا کرتارپور دا بارڈر کھلے گا, فرنٹ تے سکھ ہون گے, انہاں دی بیک تے مرزائی ہون گے. مرزائیاں نو کرتارپور دے بارڈر تو پاکستان چ داخل کیتا جائے گا. یہ 40 سال پہلے مولانا آغا شورش کشمیری نے اپنی کتاب تحریک ختم نبوت چ گل لکھ دیتی. آج عمران خان دی حکومت آئی, اوہی کرتارپور دے بارڈر نو حرم دی شکل دیتی گئی. مرزائیاں نو اینا 18 19 20 تک اور 21 تک فعال کرن دے اندر عمران خان دا بہت بڑا ہاتھ ہے. عمران حکومت دا ہاتھ ہے. جنہیں دے وزیر سن اکثریت مرزائی سن, اور اکثریت باہروں لے آ کے عمران خان دے اوتے مسلط کیتے گئے نے, باہروں منگوائے گئے نے. یہ سب مرزائی سن. اور شیعہ نو بڑی کھل ملی. اسلام آباد دے اندر ایک لانتی نے میرے ابو بکر نو کافر آکھیا اور وہ تے پرچہ ہویا, انہوں راتوں رات نسا دیتا گیا ملک چو. میں تیری پی ٹی آئی نو کی کراں,
جدے میرے صدیق دی صداقت محفوظ نہیں، میرے نبی دی ختم نبوت محفوظ نہیں۔ کئی ایسے بھی نے جنہ کیا اس دور چ اگر نبی ہونا ہوندا تے عمران خان ہوندا۔ ہاں کئی بندیاں نے کیا میرے کو شواہد موجود نے۔ آیا کہ یہ سیاسی جماعتاں نبی دی ختم نبوت تو اگے نے؟ اہل حدیثو اینا تعصب نہ چھڑ دیو، اگر نبی دی ختم نبوت دی پاسداری نہیں سمجھو اسی مسلمان ہی نہیں۔ ہزاراں عمران خان میں محمد دیاں جتیاں تو قربان کر دیا، حق پھر بھی ادا نہیں ہوندا۔ مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ نو پتہ لگا، فتویٰ لیا سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ کو، اہل حدیث عالم دین، جامعہ نظیریہ دلی دے اندر او دے شیخ الحدیث سن سید نذیر حسین دہلوی، اور اتنے بڑے شیخ الحدیث سن، ساری رات اسٹیشن تے جا کے کلی پونا کرنا، پوری رات دی کمائی جڑی ملنی اونا پیسیاں دا آن کے طالب علماں نو ناشتہ کرانا۔ میاں نذیر شیخ الاسلام میاں نذیر حسین دہلوی نے فتویٰ دیتا کہ مرزے دے کافر ہون چ کوئی شک نہیں، اور اس فتوے تے 200 علماء دے سین کروان والے کون؟ بولو مولانا محمد حسین بٹالوی، پیدل چل کے نا ہندوستان سے پیدل 200 علماء دے سین کروائے کہ مرزے دے کفر چ شک نہیں، مرزا کافر بے ایمان مرتد دے۔ مرزے نے گل اپنی کتاب روحانی خزائن دی جلد نمبر 11 چ لکھی کہ میرے تے سب تو پہلے 2 وہابی مولویاں نے کفر دا فتویٰ لایا ہے، ایک دا نام محمد حسین بٹالوی ہے، دوجے دا نام سید نذیر حسین دہلوی ہے۔ آگے آئیے، 1893 دے اندر پہلا مبالہ مرزے نہ کرنے والا کون؟ امرتسر دی عیدگاہ دے اندر وہ بھی اہل حدیث عالم دین نے صوفی عبدالحق غزنوی رحمت اللہ علیہ پہلا مبالہ جنہ کیتا ہے 1893 دے اندر۔ مرزا 1908 چ مرے ہے تے مولانا صوفی عبدالحق غزنوی 1917 چ فوت ہوئے نے۔ مرزے دے خلاف جنہیں پہلی کتاب لکھی، یہ دیاں 2 کتاباں دے جواب دے اندر وہ بھی اہل حدیث عالم دین مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ 1898 دے اندر انہاں کتاب لکھی۔ کتاب دا نام سی تائید اسلام، تے مولانا قاضی سلیمان سلمان منصور پوری نے اس کتاب چ لکھیا ہے کہ مرزا تو کہنا میں عیسیٰ بن کے آیا، عیسیٰ نے دمشق دے اندر نالے عیسیٰ دا دے باپ ہی کوئی نہیں سی، تیرے اب باپ بھی ہے، عیسیٰ نو اللہ نے بغیر باپ تو پیدا کیتا ہے، عیسیٰ دی ماں دا نام مریم سی، تیری ماں دا نام چراغ بی بی ہے، تیرے پیو دا نام غلام مرتضیٰ ہے، عیسیٰ دا دے باپ ہی نہیں۔ اس عیسیٰ نے فوت ہونا عرب دے اندر، جنازہ مسجد نبوی چ تے قبر نبی پاک دے قدمہ چ روضہ رسول دے اندر بنی ہے، جگہ موجود ہے۔ یہ ساریاں گلاں کنے دسیاں نے؟ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ، پیغمبر اپنی مرضی نہ بولدا، وما ینطق عن الہوا، ساریاں گلاں اللہ دی وحی نہ کردا۔ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، اچھی کہہ دیو، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں، دل نبی دے نظارے کولوں رج دئی نہیں، سونا ایہو جے جگ وچ
لب دئی نہیں آکھے آپ خدا جبریل تو جا میرے نبی نو لے آ فلک سجدہ ہی نہیں سبحان اللہ نہ کیا جی آئیے ذرا غور کیجئے میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ان لی اسماءن میرے کئی نام نے میں محمد بھی ہاں میں احمد بھی ہاں میں محمد بھی ہاں تے میں احمد بھی ہاں محمد دونوں آندے نے جدی سارا جگ تعریف کرے احمد دونوں کہندے نے جڑا سارے جگ نالوں ود کے عرش دے رب دی تعریف کرے لوگوں میں حاشر بھی ہاں حاشر انہوں آندے نے جدے قدماں دے اتے اللہ نے پوری امت نو کٹھیاں کرنا ہے لوگوں میں ماہی بھی ہاں جدے ذریعے اللہ نے کفر نو مٹایا ہے میں عاقب بھی ہاں عاقب انہوں آندے نے جدے تو بعد قیامت آ سکتی ہے نواں نبی نہیں آ سکتا مولانا قاضی سلیمان سلمان منصور پوری فرمان لگے وہ تیرا عرب چ مرزے نو کہن لگے تیرا عرب چ مرنا تے دور دی گل ہے میری پشین گوئی ہے قاضی سلیمان دی تو مکہ بھی نہیں ویکھ سکے گا مدینہ بھی نہیں ویکھ سکے گا اس کتاب تو بعد مرزا 10 سال زندہ رہا ہے نہ مکہ ویکھ سکیا نہ مدینہ ویکھ سکیا قاضی صاحب کہنے لگے تیرا مرنا تے دور دی گل ہے پھر مرزے نے چیلنج کی تھا 1898 دے اندر اشتہار چھپا کے انہیں لا دیتے چیلنج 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 تے کوئی حنفی مرزے نہ مناظرہ نہیں سی کردا مرزا آندا ہی تو حنفی ہے تے میں مرزائی ہاں میرے غلطی صرف یہ ہے کہ میں نبوت دا دعویٰ کیتا ہے تے گھٹ تے تو بھی نہیں کیتی امام ابو حنیفہ دی تقلید تو ہی بھی کر دے ہو انہیں نبوت دا دعویٰ نہیں کیتا ایتھے آن کے حنفی دیوبندی حنفی بریلوی لاجواب ہو جاندے سے انہیں چیلنج دے اشتہار لائے چیلنج نو قبول کیتا مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ نے 11 دن تک مرزے نہ مناظرہ ہویا 11 دن تک 11ویں دن مرزا آگے چڑھ کے نسیا مولانا فرمان لگے او مرزیا میں تیرا چیلنج قبول کیتا ہے تو میرا چیلنج بھی ایک قبول کرنا گل سن میرا چیلنج بھی ہے تیرا چیلنج کی ہے اے ساڈے کالم دین نے انہاں نہ کر مبالہ کرن تو بعد تو 10 دن زندہ رہ جائے محمد حسین بٹالوی مسلک اہل حدیث چھڑ دے گا ہن او کہڑے عالم دین سن بھائی پتا جی وہ عالم دین سن مولانا محی الدین عبد الرحمن لکھوی رحمت اللہ علیہ یہ مولانا معین الدین لکھوی رحمت اللہ علیہ دے دادا جان سن انہاں نو موت پتہ کتھے آئی ہے مسجد نبوی دے اندر روضہ تم من ریاض الجنہ دے اندر سجدے دی حالت فوت ہوئے نے اور انہاں دی قبر جنت البقیع بنی ہے انہیں کو نیک تے زہد تقوی دے پہاڑ سن جدو مولانا محی الدین عبد الرحمن لکھوی رحمت اللہ علیہ نو پتہ لگا پھر 10 دن دا انہیں ٹائم دیتا ہے مرزے نو پھر 10 دن زندہ رہ جائے مسلک اہل حدیث مولانا فرمان لگے ہوئے محمد حسین بٹالوی صاحب نو کہنے لگے محمد حسین وہ تو انہوں ٹائم ہی بڑا لمحہ کنجر نو دے چھڑیا انہوں 3 دنوں دا ٹائم دے انہیں دوجے دن ہی پھڑک جانا ہے مرزے نے دوجے دن ہی پھڑک جانا ہے مرزے نو پتہ لگا انہوں لگ آگ گئی مرزے غلام محمد قادیانی انہوں نے کہا میرے بارے چ نے یہ گل کہی میری پشین کوئی ہے مولانا محی الدین عبد الرحمن لکھوی دے گھر اولاد نہیں ہو سکتی انہوں پوچھا بھی تیری پشین کوئی تینوں کی نے دسیا انہوں نے کہا جڑا فرشتہ میرے تے وہی لے کے آندا ہے وہ دا نام ہے ٹیچی انہیں دسیا بے دے گھر اولاد نہیں ہونی تے اللہ نے مولانا محی الدین عبد الرحمن لکھوی نو 11ویں نہیں بلکہ 10ویں مہینے چ بیٹا عطا کیتا جدا نام سی مولانا محمد علی مدنی لکھوی رحمت اللہ علیہ مولانا معین الدین لکھوی دے باپ
یہ بھی مدینے جی فوت ہوئے انہاں دی قبر بھی جنت چی ہے، جنت البقیع چ۔ یہ آندے ہوندے سن اپنی تقریر مرزائیو تھوڑے مرزے نے جھوٹا کرنے واسطے اللہ نے مینوں بھیجیا ہے۔ اللہ اکبر۔ کتنے منو یاد آئے شیخ الاسلام مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ، ہر دور دے اندر نا مرزا اگے اگے ہوندا سی تے مولانا ثناء اللہ امرسری پیچھے پیچھے ہوندے ہیں۔ مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ دیاں تقریراں کولوں، تحریراں کولوں، مناظریاں کولوں مرزا تنگ آ گیا۔ مرزے نے پھر آپ لیٹر لکھیا کہ اگر میں جھوٹا، میں مولوی ثناء اللہ امرسری کی تقریروں، تحریروں، مناظروں، کتابوں سے تنگ آ کر یہ لیٹر لکھ رہا ہوں، اگر میں جھوٹا ہوں تو میں مولوی ثناء اللہ کی زندگی میں مارا جاؤں یا مر جاؤں، اگر مولوی ثناء اللہ جھوٹا تو میری زندگی جو مر جائے۔ اس لیٹر دے لکھن تو بعد مرزا 1 سال 1 مہینہ 11 دن زندہ رہا تے مریا کتے؟ لاہور لیٹرین چ۔ کتے مریا؟ لٹرین چ مریا لاہور۔ میں کیا مزیو نک ڈوب کے مر جو چولو، تھوڑے نبی نو مرن واسطے تھاں بھی کوئی نہیں لبھی کو چنگی، وہ بول دے نہیں، لٹرین چ مریا۔ تو میں کہا نبی جتھے فوت ہوندا اوتھے ہی، تو میں کہا جدوں میرے نبی دے فوت ہون دی واری آئی نا، فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، میرے نبی نو موت آئی تے جنت دے ٹکرے دے اندر، فوت بھی جنت ہوئے، میت بھی جنت چی دفن ہوئی، آپ دی چارپائی دے تھلے پاسے قبر بنائی گئی، چارپائی دے تھلے جتھے چارپائی پئی سی اوتھے ہی میرے پیغمبر نو دفن کیتا جاندا ہے۔ اے ہی سچے نبی دی علامت۔ تیرا مرزا مریا لیٹرین چ، میں کیا انہوں اتھے لیٹرین چی دفن کرنا دی، پے دے منہ فٹ کر دینا، انہوں خوراک تے چاندی رہی دی۔ جتھے میرے پیغمبر دفن نے، تیرا نبی قادیاں چ دفن ہے ہندوستان دی بستی دے اندر، تے میرے نبی کب جتھے دفن نے وہ جنت دا ٹکرا ہے۔ آج بھی اوتھے 70,000 فرشتہ بلا ناگا اللہ دیاں رحمتاں لے کے نازل ہو رہا وے۔ مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ نو قادیاں دے مرزیاں نے گل کئی، مولوی ثناء اللہ دے نال مبالے دی شکل چ مرزا مریا، مولوی ثناء اللہ قادیاں چاہ کے قرآن سر تے رکھ کے کہہ دے کہ مرزا مرنا مبالے دی شکل چ مریا۔ اے حلف دین تو بعد مولوی ثناء اللہ امرسری 1 سال زندہ رہے، اسی قادیاں دے مرزائی مرزائیت تو توبہ کر لانگے۔ مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ نو پتہ لگا، آپ قادیاں پہنچے، اسٹیج لگایا گیا، تقریر کی تھی ختم نبوت تے، قرآن سر تے رکھ کے کیا قادیاں دے مرزیو تسی کیا مولوی ثناء اللہ حلف دین تو بعد 1 سال زندہ رہے، اسی مرزائیت چھڑ دیاں گے، سن لو منو 5 سال تک کچھ نہیں ہونا، تو ہی سال دی گل کر دے ہو۔ نعرہ تکبیر، ختم نبوت زندہ باد، ختم نبوت زندہ باد، دشمن رسول پر لعنت، دشمن رسول پر لعنت۔ مولانا ثناء اللہ امرسری فرمان لگے 5 سال تک منو کچھ نہیں ہونا۔ ساتھی کہنے لگے مولانا وہ مرزیاں نے 1 سال دا کیا ہی تو ہی 5 سال دا اعلان کر چھڑے۔ تے مولانا ثناء اللہ امرسری فرمان لگے منو نبی دی ختم نبوت تے یقین ہی ہے نا، اگر آج میں 50 سال دا بھی اعلان کردا میں 50 سال بھی نہیں سی مرنا، 50 سال بھی نہیں سی مرنا۔ مرزائیت پہلی کتاب کنے لکھی؟ مرزائیت اور اسلام، اور القادیانیہ کتاب پہلی الحضرت علامہ شہید نے لکھی، قادیانیت پہلی کتاب، اور وہ تھلے لکھیا متعلم مدینہ یونیورسٹی۔ وہ کتاب جدو گئی نا مدینے دے بہت بڑے شیخ
انہاں دے کول جدو گئی عبداللہ بن باز نہیں اور سن جدو انہاں دے کول گئی نا کتاب تو انہاں کتاب پڑھی تو کہنے لگے بھئی سان لائی متلم کیوں لکھیا لہ فاضل مدینہ یونیورسٹی. علامہ صاحب کہنے لگے اگر میں فیل ہو گیا, شیخ فرمان لگے جدن تو فیل ہو جائے گا نا میں مدینہ دی یونیورسٹی بند کر دیا. وہ کتاب قادیانیت لکھ کے سرانے رکھی تے مسجد نبوی دے قریب علامہ صاحب دی رہائشی. رمضان دا مہینہ سی, رات نو خواب آئی حضرت علامہ شہید نو. علامہ صاحب کہیں مینوں خواب آئی میں بابے جبریل تے کھڑا, روضہ رسول دا جڑا دروازہ ہے بابے جبریل اتنے کھڑا, سامنے وینا روضہ تو میرے حاضر جنہ چاکا آگے کھڑے نے, پیچھے ابو بکر و عمر کھڑے رہے. میں کہا یہ ہستیاں کدے واسطے آئیاں نے؟ کہنے لگے احسان لائیے تیرے واسطے باہر آئے. نے ادھروں میری آنکھ کھلی تے مسجد نبوی تے مینارے چو آواز آ رہی سی اشہد ان محمد رسول اللہ. میں جا کے اپنے استاداں نو خواب سنائی. شیخ فرمان لگے احسان لائی مبارک ہوئے جڑا ختم نبوت تے تو کم کیتا اللہ نے سارا ہی قبول کر لیا. اس واسطے میرے بھائیو ختم نبوت دا مضمون ہی اتنا گہرا ہے تے اتنا لمبا ہے, یہ ساری رات بھی بیان کر دے رہو نہیں ہوگا. ما کان محمد ابا احد من رجالکم, میرے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا, جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا, جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکانو چیر جا پار پہنچی, مقام اس دے نبیاں جو جا کوئی نہیں سکدا, محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. ادھر سنو, او ختم نبوت دا سالار آیا, نبوت دے بوئے نو ہے مارے آیا, نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا, پھرن پیر جگ تے جویں برساتی نے ڈڈیاں, داوی ہزاران تے پگاں نے وڈیاں, پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا. ایویں آندے نے بھابی بے پیرے نے انہاں دا پیر ہی کوئی نہیں, او ساڈے تے پنڈ دا نام پنڈی پیر ہے, اجے بھی آندے او ساڈے پیر کو کیوں شاہ جی پنڈی پیراں, پتہ نہیں کنے کو پیراں دا پنڈ آندے نے بے پیرے نے. اگلے دن ایک بندہ چنگا بڑا سیانا منو کہنے لگا جی تھی جنہ مرضی کلبو ہاں تے اپنے پیران دا لڑ پھڑ کے جنت چ واڑی جانا ہے. میں پتر اتنے لڑ ہوئے گا تے پڑے گا سارے نے ننگیا ہونا, تو کہڑا لڑ پھڑنا, بول دے نہیں. لڑتے بندے نے کرتا پایا, لڑتے پیچھے ہی پڑی دینا. نبی علیہ السلام نے فرمایا حفاتن عوراتن گرلن, پیرا تو ننگے لکوں بھی ننگے تے بدنا تو خالی. وہ بھئی سارے نے اتنے ننگیا ہونا ہے, لڑ کتوں پھڑنا ہی. جڑا میرا پیر ہے سب تو پہلے لباس حضرت ابراہیم علیہ السلام نو پہنایا جانا, اس تو بعد آمینہ دے لال نو. لڑ بھی میرے پیر دا تے چنڈا بھی ساڈے پیر دا. لواء الاحمد حضرت آدم تو لا کے آمینہ دے لال تک ساری خلقت اس چنڈے دے تھلے جمع ہوئے گی. یہ پیر دا اتنے ڈنڈا بھی نظر نہیں ہونا. حوض بھی میرے پیر دا تے سفارش بھی ساڈے پیر نہیں کرنی ہے. 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت چ جانا ہے. سفارشاں بھی میرے پیر نہیں کرنیاں نے. آقا پھر بھی کہن گے اللہ امت بہتی آ بندے تھوڑے نے, کیونکہ 120 صفحہ ہونیاں نے میدان محشر چ ٹوٹل. 4 صفحہ جڑیاں نے نا 40 صفحہ, 1,24,000 انبیاء دیاں امتاں دیاں 80 صفحہ کلے ساڈے نبی دی امت دیاں. حافظ ابن کثیر آندے نے نا یوم ندعو کل اناس بامامہم, ہر بندے نو دے امام دے نام دے آواز پینی ہے. حنفیاں نو آ جاؤ امام ابو حنیفہ نو منن والے آ جاؤ ادھر, شافیو تسی بھی آ جاؤ, مالکیو حنبلیو سول وردیو بغیر وردیو چشتیو صابریو جنوری فروری سارے ہی آ جاؤ. آندے نے اہل حدیثو تھانوں مبارک ہوئے,
ਤੁਹਾਨੂੰ قیامت دے دن بھی آواز پائے گی تو محمد دے نا تے ہی آواز پائے گی محمدیو آجو محمد نو منن والے مزہ نہیں آ جائے گا بول دے نہیں ایک کہنے لگا نہ منہ چوک کے اتنے ویکھنا ہے نہ پیر کو نہیں نا ہاں اپنے اپنے پیراں نال وڑ جانا ہے جنت میں کہا جنت دا بوا تے میرے پیر نے کھلانا تو ٹٹھے کھوج جانا ہے بول دے نہیں آسا اپنے اپنے بھی میں کیا اسی کھڑے ہوواں گے منہ چوک کے سانو بھی تے کہ پوچھنا بھی تسی منہ چوک کے کھلوتے ہو تہاڈا کو نہیں آن گیا آقا فرماندے تسی کون ہو اسی محمدی ہاں میں محمد ہاں تے تسی آقا فرمان گیا آجو میرے نال میں دروازہ کھڑکاواں گا اگو دعا آئے گا من دکل باب دروازہ کھڑکان والے کون ہے آقا فرماندے نے میں محمد تے آمنہ دا جایا اوے جلدی جنت دروازہ کھولو میں محمدی نال لے آیا کرو مشرکان دے ملاحظہ وطیرے سانو آخ دینے وہابی بے پیرے کسے پاس اینا نو ملنی ٹوئی نہیں اینا بے پیران دا پیری کوئی نہیں غلط کاران دا غلط اے بیانے کن لا کے سنو ساڈا اعلانے اور جدی دنیا اتے نہ مل دی نظیر ساڈا پیر لوگو پیران دا پیر جہانو انوکھا بڑا ہی نیارا جدا نام نامی محمد پیارا مزمل مدثر بشیر و نذیر اسیاں مریدو دے او ساڈا پیر اللہ تعالیٰ عمل دی توفیق دے جمعہ بھی پڑھایا تھکاوٹ بھی ہے اللہ تعالیٰ تھوڑا سننا میرا بیان کرنا پھر کدی وقت ملیا انشاءاللہ حاضر ہوواں گا اللہ تعالیٰ عمل دی توفیق دے الحمدللہ رب العالمین ولاک متقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد حافظ نواز شاہ واسطے دعا خصوصی کر رہا جی وہ فوت ہو گئے حافظ نواز شاہ دی قبر نو اللہ جنت دی کیاری بنائے کی کہہ رہے بزرگوں نے اللہ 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 ساڈے جننے مسجد دے نمازی دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما ساڈے جس بھائی نے کھانا پکایا کی نام ہے تھوڑا بھائی اسد اللہ صاحب منو کہہ رہے سن جی ہن میں سال بعد تھانوں نا تھوڑا جا تکلیف دینا رہا تو تشریف لے ہونی ہے اللہ تعالیٰ اس میرے بھائی دی محبت قبول فرمائے بڑا ہی بہترین بڑا ہی با کمال لاجواب کھانا پکایا بھائی دا دسترخوان بڑا وسیع ہے اللہ تعالیٰ انہوں جنت دے کھانے کھوائے اور اللہ دے بچے نو حافظ قرآن بنائے اور انہوں اللہ اور بھی نیک صالح اولاد عطا فرمائے جڑے جننے ساتھی دوست احباب آئے اللہ سب دا آنا قبول فرما اللہ جتنے میرے دوست احباب دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات عذب الباس رب الناس وشفی انت شافی لا شفاء الا شفاءک شفاء اللہ یغادر السقما اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما جنہیں پریشان نے پریشانیاں دور فرما اللہ جنہ دیاں ماواں بیمار نے شفاواں عطا فرما ساڈے بھائی مرزا دی والدہ نو اللہ صحت عطا فرما اللہ ساڈے حافظ عبداللطیف صاحب دی سس صاحبہ بیمار ہے اللہ انہوں شفا عطا فرما اس طرح میرے امی ابو دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا اللہ میرے امی ابو چاچو دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما میری اہلیہ دی قبر نو اللہ جنت دی کیاری بنا اللہ میرے بھائی عبدالحفیظ صاحب دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما میرے اللہ جنہ جنہ دے والدین چلے گئے اللہ سب دی بخشش فرما میرے اللہ جڑے اس مجمع بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما اللہ جڑے بے نماز نے 5 وقت دا پکا نمازی بنا اللہ
جتنے میرے دوست احباب میریاں ماواں بہناں بیٹیاں آئیاں اللہ انہاں ساریاں دا آنا اللہ اپنی بارگاہ وچ قبول فرما سب نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما اللہم احسن عاقبتنا فی الامور کلها واجرنا من خزي الدنيا وعذاب الآخرة ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله